ویڈیو کو لائک کریں اور چینل کو سبسکرائب کریں اور ساتھ ہی بیل آئیکن کے اوپر کلک کریں تاکہ ایسی نوٹیفیکیشن آپ کو جلدی ملے۔ کر گدائی علی دے بچیاں دی بادشاہی علی دے بچیاں دی کر گدائی علی دے پتراں دی بادشاہی علی دے بچیاں دی بادشاہی علی دے بچیاں دی کر گدائی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی اے اذانہ نماز تے روزے اے اذانہ نماز تے روزے نماز تے روزے ہے کمائی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی کہ ساری دنیا بگاڑ نہیں سکتی کوئی ساری دنیا بگاڑ نہیں سکتی گل بنائی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی کہ مکہ طیبہ تے کربلا ہی نہیں کوئی مکہ طیبہ کہ مکہ طیبہ تے کربلا ہی نہیں ہے کل خدائی علی دے بچیاں دی بادشاہی علی دے بچیاں دی بادشاہی علی دے بچیاں دی دونوں عالم یہ ہو چینے دونوں عالم یہ ہو چینے ہے کل خدائی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی اور سانو قرآن ورگی لگدی اوے سانو قرآن ورگی لگدی سانو قرآن ورگی لگدی ہے کارسائی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی کر کدائی
علی دے پتراں دی اولیاء نے در محمد تو اولیاء نے در محمد تو خیر پائی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی بادشاہی علی دے پتراں دی کہ عرش اعظم دے کونے کونے تے عرش اعظم دے کونے کونے تے ہے دعائی علی دے بچیاں دی بادشاہی علی دے بچیاں دی کر گدائی علی دے بچیاں دی